پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت کی بدنام زمانہ ایجنسیاں NIA اور SIA مقبوضہ جموں کشمیر وچ ہر دیہڑے دی بنیاد دے اُتے عام لوکاں اور آزادی پسند رہنماواں دے گھراں دے اُتے چھاپے مار دیے۔ بدنام زمانہ NIA اور SIA مقبوضہ جموں کشمیر وچ حریت رہنماواں، انسانی حقوق کے کارکناں، صحافیاں اور ادھر تک کہ عام لوکاں دے گھراں دے اُتے بغیر کسی خوف اور ڈر تھی چھاپا مار رہی ہیں۔ 12 اور 13 جون کو تاجر ظہور احمد وٹالی اور کل جماعت حریت کانفرنس کے سابق ترجمان ایاز محمد اکبر دی کپواڑہ اور شالا ٹینکس سری نگر وچ زرعی زمین تھی علاوہ انہاں دے گھر بھی ضبط کر کے دیں۔ بزدلانہ کاروائیاں دا مقصد خون دے سگی ہوئی تحریک آزادی کشمیر کو دبانا ہے، جس وچ بھارت اور اس دے حمایتیاں کو بار بار ذلت اور رسوائی دا سامنا کرنا پے رہا ہے، اور آئندہ بھی انشاءاللہ بھارتی حکمرانوں کو ناکامی کے علاوہ اور کچھ نہیں ملنا گا۔ بھارتی ایجنسیاں دے اہلکار نیم فوجی اہلکاراں دے نال چھاپاں دے دوران بھارتی جیلاں وچ نظربنداں دے گھر والاں کو پریشان کرنے تھی علاوہ گھراں وچ بڑے پیمانے دے اُتے بھن توڑ اور مسکیناں دے اُتے تشدد کرتے ہیں۔ NIA اور SIA کشمیریوں کو جھوٹے مقدمات وچ پھسانے اور سزا دینے دے واسطے بدنام ہیں۔ مودی حکومت اپنے ان بدنام زمانہ ایجنسیوں کو کشمیری عوام کو دبانے اور انہاں کو تحریک آزادی کشمیر سے دور کرنے دے واسطے ہتھیار دے طور دے اُتے استعمال کر رہی ہیں۔ NIA اور SIA دے چھاپاں دا مقصد ان کشمیریوں کو ڈرانا اور دھمکانا ہے جڑے مقبوضہ جموں کشمیر وچ BJP دی صفاقانہ اور اسلام دشمن پالیسیاں کو قبول کرنے سے انکار کرتے ہیں۔ تحریک آزادی کشمیر دی محبت کرنے والے کشمیری عوام دے خلاف حق کے خود ارادیت کی جدوجہد دے عزم دے اتے کاربند رہنے دی وجہ سے سخت قوانین دے تحت مقدمات درج کیتے جاندے ہیں۔ کشمیری عوام کو سیاسی عقائد کے علاوہ کسی اور جرم دے واسطے بندی خانہ دے وچ بند نہیں کیتا جاندا۔ مودی حکومت تے جابرانہ ہتھکنڈے صرف اور صرف کشمیری عوام دی بھارتی غلامی تھی آزادی حاصل کرنے دے عزم کو مستحکم کرنا اور مضبوط کرنے دی وجہ بن دے ہیں۔ انسانی حقوق دی عالمی تنظیموں کو مقبوضہ جموں کشمیر وچ غیر قانونی گرفتاریاں دا نوٹس کرنا چاہیے۔